جی دوستو، کی حال اے؟ ٹھیک او؟ اج جیہڑی اے میری یوٹیوب دی پہلی کمائی جیہڑی اے نا، اوہ آ گئی اے، جیہڑا کہ بڑی شدت نال انتظار سی۔ تے اوہ اج جیہڑی اے میری یوٹیوب دی پہلی انکم جیہڑی اے، اوہ مینوں وصول ہو گئی اے۔ ایہہ دیکھو، ایہہ 36,000 روپیہ جیہڑا اے، ایہہ مینوں اج جیہڑا نا، ایہہ وصول ہو گیا اکتوبر دے مہینے دا، پچھلے مہینے دا۔ تے میرا چینل جیہڑا اے، ایہہ مونیٹائز ہویا 17 اکتوبر نوں۔ 17 اکتوبر توں لے کے 31 اکتوبر تک 13-14 دن دی جیہڑی اے نا، ایہہ 36,000 روپیہ جیہڑا، ایہہ 36,000 روپیہ مینوں جیہڑا نا، ایہہ وصول ہو گیا، ایہہ مینوں مل گیا۔ اور بڑی خوشی جیہڑی اے اج مینوں محسوس ہوئی اے کہ میں 1 سال تے 2 مہینے مینوں ہو گئے نیں جیہڑا نا یوٹیوب تے کم کردے نوں۔ جیہڑا اگست 2023 چ میں جیہڑا نا اوہ شروع کیتے تے ہن جیہڑا اکتوبر 2024 چ جا کے تے ایہہ میرا چینل مونیٹائز ہویا تے ہن اج جیہڑا مینوں جیہڑی ایہدی پہلی کمائی جیہڑی اے اوہ وصول ہو گئی۔ ایہہ سارے جیہڑے، ایہہ تہاڈے سارے دوستاں دی وجہ نال، اگر تسی سارے دوست جیہڑے نیں میرے نال تعاون نہ کردے تے میں جیہڑا اوہ اج پہلی کمائی وصول نہیں سی کر سکنی۔ تے تساں جیہڑا سارے تعاون کیتا، ایہدی وجہ نال جیہڑا نا اوہ اج مینوں بڑی خوشی محسوس ہو رہی اے کہ میں پہلی انکم جیہڑی اے اوہ وصول کر لئی اے۔ جدوں میں یوٹیوب شروع کیتی تے مینوں جیہڑا نا بڑے لوکاں نے کہیا کہ توں جیہڑا نا ایہہ کیہڑا کم شروع کیتا اے، بڑا ڈس ہارٹ کیتا۔ تے کئی دفعہ میں خود وی جیہڑا نا اوہ بڑا ڈس ہارٹ ہویا۔ لیکن میرا اک دوست سی، اوہنے کہیا کہ جیہڑا نا توں ڈس ہارٹ نہیں ہونا، توں جیہڑا نا ایہنوں لگاتار جاری رکھنا اے۔ تے میں جیہڑا نا فیر جیہڑا دوبارہ جیہڑا نا اوہ ایہدے تے کم شروع کر دیندا سی۔ تے اج جیہڑا اوہ میں اپنے جیہڑا مقصد دے وچ کامیاب ہو گیا۔ تے جیہڑی مینوں پہلی انکم اے یوٹیوب دی طرفوں، اوہ مینوں وصول ہو گئی اے۔ تہاڈے سارے لوکاں دا بہت بہت شکریہ، مہربانی۔ تے اس طرح ہی تسی اگوں وی میرے نال جیہڑا نا اوہ تعاون جاری رکھو گے، میرے چینل نوں جیہڑا اوہ جیہڑا نا ویکھو گے، میری جیہڑیاں نیں ویڈیوز اوہناں نوں لائک کرو گے، اوہناں نوں کمنٹ وی کرو گے۔ تے تہاڈا سارے دوستاں دا بہت بہت شکریہ، مہربانی۔